چھوڑے سوں کیونکہ کافی دیر تو اسا انتظار ہے چاہتے ہیں قبلہ عبدالرزاق صاحب کو فرمایا نے جو آپ عصر دے فوراً بعد جڑنا آوے سو تے خطاب جڑا شروع تھی ویسے لیکن تھوڑا ذوق ہویا تو انشاءاللہ میں اپنے ٹائم تے ختم کر دے سا تے ذوق نہ دکھائی ہوئے تے جتنی دیر میں انتظار کیتے عمل اتنی دیر تو آپ کو اچھی آواز نال حضور کی ذات تے درود و سلام دا نظرانہ پیش صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحبک یا حبیب اللہ سبحان اللہ ماشاء اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید المرسلین وعلى آلہ الطیبین الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا قال اللہ تبارک و تعالی خصوصا فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ وأحسن منك لم تركت عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء ابو بکر ہم چکا با عمر در طواف عثمان آب زمزم علی حج اکبر اے منکر جہدے دل دے وچ تے نہیں پیار صدیق ولی دا او جان ایمان تو فارغ ہے جڑا دشمن عمر جلی دا او جنت کدی مول نہ پھیرا پیسی تے جن کو نہیں پیار سمان غنی دا آزم ہوئی بڑا کافر ہے جڑا نہیں ہو بدار علی دا آزم ہوئی بڑا کافر ہے جڑا نہیں ہو بدار علی دا ساڈیاں شکلاں بدل بلیں تھی دیاں رب سائیں ڈٹھے جانان دموں پہلے نبی دی امت تھوڑا جرم کتا انسان بڑے حیوان دمو اے بھولوں باندر سب آدمیان ایویں ہو دے بے فرمان دمو جڈا بختہ محمد زمین تے آئیں ول نہیں بدلیا انسان دمو
علامہ عبدالرزاق سیدی صاحب اللہ رب العالمین دا کلامی سماعت فرمائے وے صحابہ دی شان بھی سنی وے مدینی علی دی شان بھی سماعت فرمائیے وے لیکن جائے ذکر دے اندر نبی دی آل دا ذکر نہ کرنا میں ذکر ادھورا سمجھدا توجہ کرنی ہے میں عرض کیا پہ کریں دا یوسف نال مثال اکبر دی چاہتے دہن انسان یوسف آیا تو سن دی علی اکبر کل قرآن نعرہ تکبیر، نعرہ رسالت